توجہ فرما نہ خدا رسول دی مننی ہے کسے بندے دی نہیں مننی کسے چودری دی نہیں مننی کسے حاکم دی نہیں مننی کسے کولوں نہیں ڈرے جدوں بھی ڈردے رہے خدا رسول تو ڈردے رہے اوے سجنا جدوں تیرے تے میرے دل دے اندر خدا رسول دا خوف آ جاوے گا او بھاویں تو تنہا ہوے گا یارا دے وچ ہوے گا پھر بھی ڈردا ہوے گا یاد رکھی وہ سجنا سر تو لے کے پیراں تک سر تو لے کے پیراں تک خدا دا فقیر ہوندا وے جنوں سر تو لے کے پیراں تک ویکھے گا تینوں صورت مصطفیٰ یاد آ جائے گی آج تیرے تے میرے ماڈرن پیر آگے نامراد آج جنابے والے سرخی پوڈر والے تے کڑے والے آگے میں آکھیا سجنا کتاباں بھریاں پیاں نے اساں تے خدا دا بندہ پیر انہوں مننے آ جڑا بابا فرید والا ہوئے جڑا تاجدار گولا وانگو ہوئے اللہ دا بندہ توجہ فرما جڑے حافظ قرآن بھی سن تے حدیث رسول بھی یاد رکھن والے سن اللہ دے بندہ توجہ فرما او لوگ عالم بھی سن فقہ کرام فرما دینے پیر او ہوندے جڑا شراب پاک دا مسئلہ خود حل کر جاوے شراب پاک دا مسئلہ خود حل کر جاوے حرام حلال دے اندر فرق کرن والا ہوئے فرمایا بندہ جنون ویکھ لاوے ویکھن نال دے دل دے اندر تڑپ ہوندی ہے میں انہوں ویکھ لا رہا میں نو ایک لے رہا کیوں او قرآن نو ایک لے رہا وے قرآن دی جڑی روحانیت سی اللہ نے دے سینے چ محفوظ فرما چھوڑی اللہ کر دے رہنے اسی واسطے بزرگ فرمانے نے کہ اللہ کیے جانے سے تو اللہ نہ ملے گا میں پیر میرے علی شاہ صاحب سرکار ورگوئے انہوں ورگے فقیرہ دی گل کر رہے ہیں میں ماڈرن پیرہ دی گل نہیں کر رہا توجہ فرما بزرگ فرمانے نے کہ اللہ کیے جانے سے تو اللہ نہ ملے گا ارے اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے